من حمزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنون بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. صدق اللہ العظیم. ہما قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا مالی کے خالی کے راضی کے داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے. کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں. ازل تو کلہ ابد تک اللہ رہے گا اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی کب انشاءاللہ. درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تیرے تے میرے دلاں دی بہار ساڑی جد جان جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس. صاحبوں اور ساتھیوں اور میری معززات مکرمات ماؤں بہنوں بیٹیوں، میری انتظامیہ دی طرفوں جڑا میرے ذمہ موضوع لگایا گیا ہے وہ یہ ہے کہ نبی کی ذات اور بات کے حقوق صلی اللہ علیہ وسلم. اس کائنات دے اندر اس گئے گزرے دور دے اندر ہر بندہ آندہ ہے میری بات دا بڑا حق ہے جی خاندان دے اندر میری ذات جیڑی ہے وہ بڑی پرسنالٹی رکھ دی ہے خاندان دے اندر میرے تو بغیر تے جی جانجی نہیں توڑ دی برات ہی نہیں چل دی. کوئی آندہ میری بات خاندان جو سب تو اونچی ہے جیڑی بات میں کرنا میری بات حرف آخر سمجھی جاندی ہے. کوئی بندہ اپنی ذات اچیاں کرن تے لگا ہے کوئی اپنی بات اچھی کرن تے لگا ہے.
اسی دوران آسمان تو رب بولے تے آقا رب آندے نے وہ تینوں اپنی ذات تے بات دی پئی ہے، ذات بھی میرے پیغمبر دی اچھی تے بات بھی میرے بولیا جناب بات بھی میرے پیغمبر دی اچھی۔ اہل الحدیث دا عقیدہ ہے کہ اللہ دی ذات تو بعد اگر کسی دی ذات بلاندے تو میرے محمد دی ذات بلاندے، اور اگر اللہ دی ذات تو بعد کسی دی بات بلاندے تو میرے محمد دی بات بلاندے صلی اللہ علیہ وسلم۔ کی گل ہے ایک تو پہلے گلے دا مسئلہ کافی دنوں تو بنیا ہے، وہ تو سونے تے سہاگا ہونا کیا مکسچر دی ایک سائڈ تو آواز بند ہے، وہ تو سپیکر ریوی اج خراب نے۔ بہرحال یہ اللہ پاک دے فیصلے جویں رب نو منظور ہویا، اسی اللہ دی رضا چ راضی ہیں۔ تو میں گل کر رہا سا کہ نبی دی ذات بھی اچھی ہے تے بات بھی۔ دوسرا معنی نبی دی بات جی کائنات چ کسے دی بات نہیں تے نبی دی ذات جی کائنات چ کسے دی ذات نہیں۔ یہ میں اپنے کولوں نہیں کر رہا، نبی دی ذات دا پہلے ذکر کراں گا کہ ذات دے کی حقوق نے، پھر بعد دے اگے چل کے ذکر کراں گا۔ نبی دی ذات دا اے حق کافی ہے کہ رب نے تیرے میرے کولوں نبی دی ذات نہیں منوائی بلکہ انبیاء دے کولوں بھی منوائی ہے، اور پھر تصدیق کتھے کروائی ہے؟ مسجد اقصی دے اندر۔ اور قرآن کی کہہ رہے ہے لوگوں تہاڈیاں تعظیماں، تہاڈیاں باتاں، تہاڈی گفتگو جستجو ہر چیز ہونی چاہیے تے اللہ تے او دے رسول واسطے۔ کتھے کیا سورۃ فتح۔ اس دور دے اندر ہر بندہ اپنا اپنا پیر لئی پھردا ہے۔ کوئی آندا ہے جی یہ گولڑا شریف دی گدی بڑی وڈی ہے، کوئی آندا ہے علی اجویری دی گدی بڑی وڈی ہے، کوئی آندا گلر پیر دی گدی بڑی وڈی ہے، کوئی آندا سلطان بہو دی بڑی وڈی گدی ہے، بڑی وڈی بات ہے، بڑی وڈی ذات ہے۔ پر میں باوضو ہو کے ممبر تے چڑھ کے آنا لوکو مدینے تو وڈی گدی تے کسے دی نہیں ہے گی، بول لیے تے مدینے والے دی ذات تو وڈی ذات بولی ہے، اللہ تو بعد کسے دی ہے نہیں۔ مینوں ایک بندہ کہنے لگا تسی کی دی بیعت کیتی ہے؟ بیٹھے سا کہنے لگا تسی بیعت کی دے ہو؟ میں کیا اسی جی دی بیعت کیتی ہے، او دی بیعت کرن تو بعد کسے اور دے در تے جان جو کی ہمت ہی نہیں رہی۔ کہنے لگا میں پچھلے سال فلاں پیر دا بیعت چساں، اس سال فلاں پیر دی بیعت چاں، اگلے سال فلاں پیر دی بیعت ہواں گا۔ پہلا چھوٹا پیر سی یہ بڑا ہے تو سنن چاہ رہا جڑا اگلا پھڑنا ہے وہ اس تو بھی بڑا ہے۔ میں کیا ظالمہ خاندانی بیوی کنوں آندے نے جیدہ اپنا خاوند سر تے سلامت ہوئے پاوے کرو بار ہوئے او لامے ویندی بولیا جنا تے جینا جے غیرت نہ ہوئے خاوند گھر کمرے بیڈ روم چ بیٹھا ہوئے تے کوٹھے ٹپنے بعد ہوندی نہیں۔ اہاں ایک دے کلمہ پڑھے ہے، اساں ایک دے پیچھے چلے ہیں، اساں کیا ہے سونیا ساڈا مال تیرے تو فدا، ساڈی اولاد تیرے تو فدا، سونیا ساڈیاں زندگیاں تیرے تو فدا، ساڈے بچیاں بچے تیرے تو فدا۔ میرے محبوبہ کائنات اگر ایک اس آنکھ نو اللہ تو علاوہ کوئی پسند آیا ہے تے سونیا محمد تیری ذات پسند آئی ہے یا تیری بات پسند آئی ہے۔ ارے میں اپنے کولوں نہیں کہہ رہا، آؤ قرآن و رجوع کرو۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا باللہ و رسولہ و تعزروہ و توقروہ و تسبحوہ بکرۃ و اصیلا۔ ترجمہ کی ہے سونیا اساں تینوں ڈران والا بنا کے بھیجیا ہے، تینوں خوشخبری دین والا بنا کے بھیجیا ہے۔ ہائے ہائے میں قربان جاواں، تینوں اپنا رسول بنا کے بھیجیا ہے، تینوں اپنا پیغمبر بنا کے بھیجیا ہے۔ تے اگلی گل پہلا حق نبی دی ذات دا کی ہے لتؤمنوا باللہ ورسولہ۔ کی پہلا حق ہے نبی دی ذات ایمان لے آنا، جویں نبی دے صحابہ لے آندا ہے۔ اللہ جی فائدہ کی ہوئے گا؟ فرمایا قرآن دی اگلی آیت بولی تے آندی ہے ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم۔ فرمایا جنہ لوکاں نے میرے پیغمبر دے ہاتھ بیعت کی تھی، میرے نبی تے ایمان لے آندا، رب آندے نے ید اللہ فوق ایدیہم، اللہ آندے نے انہاں دے ہتھاں دے تھلے میرے پیغمبر دا ہاتھ ہے، انہاں دے اتے ایدہ انہاں دے ہاتھ نے، تے ید اللہ فوق ایدیہم، تے انہاں دے ہتھاں دے اوپر میں خدا دا ہاتھ ہے۔ پہلا کی حق ہے لتؤمنوا باللہ ورسولہ۔ اوے تینوں مینوں نہیں کیا ایمان لے آنا ہے، اے نبیوں نے بھی کیا کتے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ، آئے لفظ ہوئی لَتُؤْمِنُنَّ بِهِ۔ قرآن کا دا شاید دا ڈرامی ہے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ فرمایا میرے نبیو کلاہ نبوت تے میں دے دیاں، میں تواڈے سرہ تے تاج پہنا دیاں، میں توانوں نبوت دے امامے پہنا دیاں، میں نبوت دے ممبر دے دیاں، نبوت دے مسلح دے دیاں، نبوت دے محراب دے دیاں، تواڈی شریعت دے اُتے عمل ہوندا ہے۔ میرے نبیو ایک مینوں وعدہ دے کے جاؤ، ایسے دوران ایک اونٹ والا آ جائے، خیر الانام آ جائے، مصدر مہر و وفا آ جائے، سر چشمہ صبر و رضا آ جائے، منبع رشد و ہدا آ جائے، والی بطحا آ جائے، شمس الضحا آ جائے، سونے ہو میرے پیغمبرو دسو تسی کی کرو گے؟ اللہ جی تسی دس دیو۔ فرمایا نبوت دے تاج لا دینے نے، نبوت دے امامے لا دینے نے، شریعت دے سکے بند کر دینے نے، سونے کرنا کی ہے؟ فرمایا تسا اس نبی دا تابعہ دار بن جانا ہے۔ کی کرنا ہے؟ بولیا جنا کی کرنا ہے؟ تابعہ دار بن جانا ہے۔ کیویں ہے؟ ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن لتؤمنن به۔ مراد کی ہے اے میرے نبیو پوری کائنات تواڈا کلمہ پڑھے، تساں میرے محمد دا کلمہ پڑھنا ہے۔ جدوں تک نہ مینوں اے وعدہ دو گے ادوں تک نہ میتھوں نبوت لو گے۔ اینوں آخ دینے مقام محمد
صلی اللہ علیہ وسلم انہوں آخ دینے مقام محمد اور تو کی جانے شان محمد صلی اللہ علیہ وسلم ادھر نبیانو کیا کہ اللہ تو مینو نبی تے تینو مینو کیا کیا رب آندے نے سونے محبوبہ لے تو مینو باللہ و رسول ہی ادھر بھی آکیا ایمان کی دے تے لے آنا ہے بولو دے صحیح نبیاں تے ایمان نبیاں نو آکیا کی دے تے ایمان لے آنا ہے میرے محمد تے ادھر تینو مینو کی آکیا لے تو مینو نبی لے تو مینو باللہ و رسول ہی تو سونیا تمہیں ایمان لے آنا تے میرے محمد تے ایمان لے آنا آویخ لے نبی دا ایک یاری لے تو مینو باللہ و رسول ہی تے عمل کرن لگا ہے ایدہ نام مرصد گنوی ہے تے نبی پاک دے کولا جاندے نے آندے نے سونیا محبوبہ میں کلمہ پڑھنا چاہنا ماں لیکن میں چور بڑا وڈا ماں میں سر تے سامان بن کے دڑکی لا دیاں بورا پنڈ نس نس کے مر جائے میں مرصد نو نہیں پھڑ سکدا سونیا محبوبہ میں چوریاں نہیں چھڑ سکدا زنا چھڑ دیاں گا شراباں چھڑ دیاں گا ہائے ہائے میں قربان جاواں سونیا شرک چھڑ دیاں گا میرے محبوبہ ہر گناہ چھڑ داں گا لیکن میں چوریاں چھڑ سکدا نہیں چھڑ سکدا نہیں چھڑ سکدا آقا نو آندا سونیا جدوں دا قرآن سنیا دل کردا ہے تہاڈا کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں سونیا کلمہ پڑھا لو چوڑیاں نہیں چھڈاں گا پہلے بیان وا آقا فرماندے نے مرشد کلمہ تے پڑھنا اسی بھی تیرے کولوں چوریاں ہی کرواواں گے پہلوں چوری کرنا سہ رب دا بھی گناہگار تے جگ دا بھی بولو جگ دا بھی گناہگار رب دا بھی گناہگار ہن چوریاں کرے گا جگ دا بھی عزت دار تے رب دا بھی عزت دار ہائے ہائے میں قربان جاواں آندا سونیا محبوبہ چوریاں تے کرواؤ گے آقا فرماندے نے جا گھر مشورہ کریا چوریاں کروان تو بعد تینوں جنت بھی لے کے دیاں گا ہائے ہائے میں قربان جاواں مرسل کر آئے نا آ کے اپنی بیوی نہ مشورہ کیتا ہے نہیں بیوی میری اللہ والی ہے جیڑا محمد صلی اللہ علیہ وسلم جنتاں تے نہیں پیا واندا ہے آندا چوریاں بھی کری جا تے جنتاں بھی لے کے دیاں گا کلمہ پڑھن لگا وا ہے پڑھ لے کلمہ ادھروں کلمہ پڑھیا تھوڑے دن گزرے آندا سونیا تساں تے آکھیا سی چوریاں کرواؤ گے تساں کسے مشن تے نہیں مینوں بھیجیا آقا فرماندے نے مرصد جب مکے چلا جا اوتھے ساڈے کچھ قیدی نے جڑے مشرکین مکہ نے قیدی بنا کے رکھے نے جا انہاں نو آزاد کروا کے لے کے آ ایک ایک قیدی دے عوض رب کولوں ایک ایک جنت لے دیاں گا کنی ایک ایک کے دی دے عوض ایک ایک جنت لے دیاں گا مرصد آندے نے میں آسمان بنیا چلدا چلدا میرا مرصد گنوی مکے دی سرزمین تے پہنچ جاندا ہے بیت اللہ چ مصلی بچھا لیا تے جناب اللہ اللہ کرنی شروع کر دیتی ہے تے رات پیندی ہے انہاں قیدیاں دیاں بیڑیاں توڑ کے مدینے دے راہ تے پائی جانا وا کچھ دن گزرے تے مکہ خالی ہو گیا مکے چ کوہرام مچ گیا آندا مکے والے کہنا شروع کر دیتا ایک کیڑا بندہ ہے جن نے ساڑھے قیدیاں نو نسا دیتا ہے مکہ ویلا ہو گیا ہے اللہ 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 مرصد آندہ میں رات قیدی چھڑوانے تے دن بیت اللہ چھ بے کے اللہ اللہ کرنی تے کسے نو پتہ ہی نہیں کہ سارے کام میں صوفی بیا پاند ہے کئی صوفی ہوندے نے نا اتو داڑھی رکھی لبادہ اوڑیا سر تے رمال متھا پیا قائدہ تے وچوں پورا ماحول ہی ہوندا اودا وقت اتو میاں تسبیح وچوں میاں کسبی منکے دے منکا ٹھا منکا کئی ہوندے نا بندے ایسے اللہ اللہ میرا مرصد ایسا نہیں مرصد جی میں دا اتو میں دا وچوں اتو می گورا تے وچوں می اتو می کورا تے وچوں می
اللہ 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 مرشد آندے نے کچھ دن لنگے مکہ ویلا ہو گیا آندے نے ایک چاندنی رات ہے 14ویں رات دا چن چڑھیا ہے پوری رات چاننی ہے تے میں ایک عمارت دے سائے چ کھڑا ہاں تے وینا پیا وا آوی بلڈنگ خالی کر دیتی آوی بلڈنگ خالی کر دیتی ہے اے بھی جناب گھر خالی ہو گیا ہے اے بھی جیل خالی ہو گئی ہے اینی دیر دے اندر میرے کمر تے کسے نے ہاتھ رکھیا ہے تے مرشد آندے نے میں پیچھے مڑ کے ویکھیا اے اناک نامی بی بی ہے جدے نال میں زمانہ جہلیت اپنیاں راتاں گرم کریا کرنا سا اے اناک نے مرشد دی داڑھی ویکھی ہے تے آندی ہے وے مرشد انت مرشد وے تو کیا مرشد ہے مرشد آندے نے ہاں بی بی میں مرشد ہاں تے بی بی آندی ہے ناک آندی ہے داڑھی نو ہاتھ لا کے مرشد صوفی کتنا دا ہو گیا ہے ایک دے بھی بڑا سیاپا ہے 4 دن بندہ نیک چلو ہوئی ہے نا یا نیکی والے پاس تے لوکی مثالاں کا دے نا 900 چوہے کھا کے بلی حج کو چلی آندے نے کہ نہیں نیکی تے کرن آپ دینی نہیں کسے نو نہ آپ کرنی نہ کسے نو کرن دینی یہ کہنے لگی مرشد مینوں پتہ تو مرشد ہی ہے تے چاندنی رات یار رات کٹھے گزارنے ہیں مرشد آندے نے بی بی تیریاں باٹاں ہور نے تے میریاں تیرے راہ ہور نے میرے کیوں لے تو مینوں باللہ و رسول ہی اے حق میرے پیغمبر دا پہلا حق اے ذات دا مرشد آندے نے بی بی تیرے میرے رستے الگ الگ نے ہن تو میں ایک رات بولو نہیں تو میں ایک رات نہیں چل سکدے مرشد نو بی بی اناک کہن لگی اناک آندی ہے مرشد چل میرا چہرہ تے ویکھ لے اے وہی چہرہ جدوں ویکھن تو بغیر تیریاں راتاں تے دن نہیں سن لنگدے مرشد آندے نے نہیں اناک جدوں دا اس مدینے والے دا چہرہ ویکھ لیا ہن کسے ہور دے چہرے تے نظر جانا گوارا ہی نہیں کردی اے اہل حدیث دا کیتا ہے جدوں دا محمد دی سیرت نو ویکھ لیا کسے امام دی سیرت نو اپنانا دل ہی نہیں کردا تو دل سے الفت غیر کی کھو نہ سکا میں ہو جاؤں غیر کا مجھ سے ہو نہ سکا اللہ جدوں دا چہرہ ویکھیا کی ہویا کسے اور دے چہرے تے نظر جاندی نہیں تیرا نوری نوری چہرہ تیری تاہا پاک بشانی کر دیا ترجمہ بولو تھوڑی جی کو کھولو ایڈی ڈبلنگ جڑی تیرا نوری نوری چہرہ تیری تاہا پاک بشانی تیری تاہا پاک بشانی جیڑا نوریاں دا سلطان ایویں نہ کیا کر نبی نور من نور اللہ آ ویکھ میں کیا نہ جیڑا نوریاں دا سلطان تیرے در دا او دربان تیرے قدماں پاک نو چمنا کہندا صدیاں دا ارمان تیرا نوری نوری چہرہ تیری تاہا پاک پیشانی تیری تاہا پاک پیشانی اگلا جملہ بڑا کمال جنہ میرے یوسف نو ویکھیا اپنی انگلیاں کٹ لیاں اگر میرے محمد نو ویکھ لیندیاں تے اپنے کلیجے کٹ کے جناب ہتھیلیاں تے رکھ لیندیاں تیرے حسن تو اے محبوبہ خود یوسف بھی قربان تیرے حسن تو اے محبوبہ خود یوسف بھی قربان اللہ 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 میرے پیغمبر دا حسن بھی اللہ آقا دی بات بھی اللہ نبی دی گفتار بھی اللہ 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 میرے مرشد گنوی کہن لگے بی بی اگر تینوں ویکھ لواں نبی نال وعدے دی خلاف ورزی ہو جائے گی اے بی بی کہن لگی میں رولا پا دیاں گی لوکو جڑا تواڈے مجرم پیا نساندا ہے اے مرشد ہی جے ہور کوئی نہیں جے تے مرشد میں بھی گل جاننی ہاں اے کم تیرے تو علاوہ کر بھی ہور کوئی نہیں سکدا اے کم بھی تیرا ہی ہے اے کم بھی تو ہی پیا کرنا ہے میں رولا پا دیاں گی مرشد آندے نے بی بی پا دے رولا کنا کو پائیں گی اس بی بی نے اچھی اچھی چیخنا شروع کر دیتا آندی ہے مکے والے ہو تواڈے قیدیاں
نو آزاد کرن والا مرصد جے۔ مرصد آندے نے میں دوڑ لگانی شروع کر دیتی، مکے والے میرے پیچھے پیچھے نچنا شروع کر دیتا، اگے ایک ٹویا آیا، میں اس ٹوئے دے اندر چھلانگ لگا دینا وا، مکے والے سارے پیچھے پیچھے اللہ اللہ اللہ۔ حضرت مرصد آندے نے اسے ٹوئے دے اندر جدے چ میں چھال ماری ہے اوتھے آ کے مکے والے کھلو جاندے نے۔ مرصد آندا میں تھلوں بہ کے انہاں نوں تے پیا وینا وا، انہاں نوں اتے میں تھلے بیٹھا نظر نہیں پیا ہوندا۔ ابو جہل دی بیوی آئی نبی نو جتی مارن واسطے، استغفر اللہ معاذ اللہ، آقا تے ابو بکر کٹھے ہی بیٹھے نے۔ نبی دی چاچی آئی، فرمایا ابو بکر تیرا آقا تیرا مرشد تیرا پیر محمد کتھے صلی اللہ علیہ وسلم۔ ابو بکر آمدے نے میرے نال ہی بیٹھے نے، ہاتھ تے پھڑ کے دکھا۔ ابو بکر نے ہاتھ پھڑ کے تاں کیتا ہے، اے ابو جہل دی بیوی آندی ابو بکر تیرا پیر تینوں تے نظر پیا ہوندا ہے پر اللہ دی قسم مینوں نظر نہیں پیا ہوندا۔ او مکے ہوئے لاہوریو بیت اللہ چ بیٹھا پیر مشرکاں نوں نظر نہیں ہوندا تے ٹوئے چ بیٹھا مرید بھی مشرکاں نوں نظر نہیں پیا ہوندا۔ کیسی گل، ادھر پیر نظر نہیں ہوندا ادھر مرید، اے ہوندا پیر پہنچیا تے مرید بھی او یار رہن دیو میں دینا جان اللہ اللہ اللہ۔ ادھر پیر نہیں پیا نظر ہوندا ادھر مرید نہیں پیا نظر آ رہا۔ آندے نے نا جناب میں گل کر رہا سا حضرت مرصد گنوی کہن لگے جناب سارے بندے آئے انہاں آ کے اتے اس ٹوئے دے کھلو کے پیشاب کرنا شروع کر دیتا ہے۔ میں آکھیا مرصد اٹھی نہ نہیں تے اٹھن جوگا نہیں چھڑن گے۔ آندے نے نہ تسلا کیتی روایت دے الفاظ نے پیشاب کرن تو بعد یہ سارے ہی جناب تو چلے گئے ڈانگا سوٹے لے کے چلے گئے۔ مرصد آندے نے میں نکلیا، میں جا کے ایک پانی دے کنویں دے کول بہ کے اپنے کپڑے دھوتے، کپڑے دھون تو بعد مدینے تر پینا وا۔ اللہ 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 جدو مدینے پہنچے آنا نبی پاک دے کول میں آکھیا سونیا محبوبہ انہاں قیدیاں نو گن لو، میرے آ محبوبہ جنہیں قیدی بندے نہیں انہیاں مینوں رب دے کولوں جنتاں تے لے دین لے تو مینوں باللہ وارا سولہی لو کوئی ایمان لے آنا کدھر دے نبی دی ذات دا پہلا حق ایمان لے آنا تے میرے پیغمبر تے۔ پھر میں محبت دے دو چار جملے کیوں نہ بولا، کیوں نہ میں محبت دے جملے الاپاں۔ اللہ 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 بڑا بہترین نوے نوے دو چار جملے بولا۔ نات میں سناوا ایک ایسے مجابین دی جگ دے حسینہ کولوں ود کے حسین دی۔ نات میں سناوا ایک ایسے مجابین دی جگ دے حسینہ کولوں ود کے حسین دی۔ وضوحا دا چہرایوں دے چہرے دی کیا بات ہے، زلفاں دے کولوں شرما جاندی رات، زلفاں دے کولوں شرما جاندی رات، سجے دستارے اونوں یاسین دی، سجے دستارے اونوں یاسین دی، جگ دے حسینہ کولوں ود کے حسین دی۔ بن کے آیا پیشوا خدا دی کل خدائی دا، ڈنکا دو جہان وچ او دی مصطفی دا، ڈنکا دو جہان وچ او دی مصطفی دا، ملی اونوں شاہی آسمان تے زمین دی، جگ دے حسینہ کولوں ود کے حسین دی۔ اگلا جملہ بڑا کمال، آپ ہے او سونا او دی سیرت بھی سونی ہے، آپ ہے او سونا او دی سیرت بھی سونی ہے، او دی ہر گل بات بڑی من مونی ہے۔
وے کہ نہیں؟ بولو جنہ دا ایمان ہے اچھی سبحان اللہ کہو اللہ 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 آپ ہے وہ سونا او دی سیرت بھی سونی ہے او دی ہر گل بات بڑی من مونی ہے جگ وچ تم او دے خلق عظیم دی جگ دے حسینہ کولو ود کے حسین دی یوسف نو جے تکیا انگلاں نے کٹیاں یوسف نو جے تکیا تے انگلاں نے کٹیاں آقا دے دیوانے آنے جانوار سٹیاں آقا دے دیوانے آنے جانوار سٹیاں اللہ اللہ آقا دے دیوانے آنے جانوار سٹیاں سولی تے بھی بات کر دے او دے سچے دین دی جگ دے حسینہ کولو ود کے حسین دی نات میں سناوا ایک ایسے مجابین دی جگ دے حسینہ کولو ود کے حسین دی ایک نبی پاک دی ذات داک لوگ کوئی مان لے آنا ہے تے میرے پیغمبر دے آئیے نبی دی بات دا کیا کہ اللہ اللہ نبی دی بات دا کیا کہ اللہ اللہ قرآن کی پیام دا ہے فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ قرآن دا دوجا مقام یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ وَاطِیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِن تنازعتم فی شیء فردوه الی اللہ والرسول قرآن دا تیجا مقام وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرهم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا نبی دی ذات دا کی آکے سنے ہیں ہن نبی دی بات دا کی آکے مومنو اللہ دا رسول تو آڑے واسطے جیڑا بھی فیصلہ کر دوے انہوں تسلیم کرنا کی کرنا ہے تسلیم کرنا اللہ تے دا رسول جیڑا بھی فیصلہ کر دوے ادھر حدیث آوے تیرے زبان چوئے لفظ نہ نکلن کے میں اپنے خطیب نہ مشورہ کر کے دساں گا میں اپنے عالم نہ مشورہ کر کے دساں گا ادھر حدیث آئے ادھر تیرا سر جھک جائے ادھر حدیث آئے تو ادھر تیری زبان بند ہو جائے حضرات میں کئی ایسے لوگ بھی دیکھے نے میں انہوں نے حدیث سنانا کو بحث کری جاندے نے بے وجہ بحث پہ کری جاندہ ہے اللہ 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 میں قربان جاوا اللہ تے دا رسول جڑا فیصلہ کرے آپ ویکھ لے میرے پیغمبر دی عدالت لگی ہے ایک بندہ باہر آیا آکے آندا سونیا محبوبہ میں اپنی بیٹی دا رشتہ تواڈے نہ کرنا چاہنا آقا کہن لگے مینوں تے لوڑ کوئی نہیں اجے کوٹا ساڈا تے فل 9 تو 11 بیویاں آقا دیاں انج کر یارا میرا صحابی جلئی بیوے نو دے دے ایک دفعہ نبی پاک دے چہرے تے ویندا ہے دوجی وار جلئی بیب دے چہرے تے ویندا ہے آندا آیا کدھر ساں تے آقا نے کدھر توڑ دیتا ہے اللہ سونے اگر اجازت ہوئے تے میں مشورہ نہ کر آوا جلئی بیب منڈیاں چ وکدا وکاندا آیا ہے کالا جیا رنگ موٹے موٹے ہون تے چھوٹا جیا قد ہے میں کیا جلئی بیب تو اس سونے تے سنکھے مشرق تو چنگا ہے جڑا اللہ دی دتی ہوئی سیب دے نال اللہ دے دیتے ہوئے حسن دے نال اللہ دے دیتی ہوئی پشانی دے نال اے پشانی تے رب نے دیتی ہے جا کے غیراں دے جناب آستانے تے جھکاندا ہے اے چہرہ تے رب نے دیتا ہے جا کے غیراں دے جناب آستانے قبراں تے جھکاندا ہے میں کیا جلئی بیب تو تے رنگ دا تے کالا ہے پر ساڈے گوریاں تو بھی قسمت والا ہے اے بندہ کہن لگا سونیا محبوبہ اگر مینوں اجازت دو تے میں کر جا کے پوچھنا آواں آقا فرماندے نے جا بھائی جا کے کر مشورہ کر کے آ اے بندہ کر جاندا مشورہ کرن واسطے تھوڑی دیر ہو گئی بیوی نو جا کے کہن لگا آندا اللہ والی نبی پاک نے جلئی بیب نو اگے کر دیتا ہے اے بیوی آندی ہے وے اللہ والیا اسی جلئی بیب نو رشتہ نہیں دواں گے کیونکہ وہ چہرہ جناب او دا ویکھ رنگ دا کالا ہے اور قد بھی او دا چھوٹا جیا موٹے موٹے ہونٹ نے اوتے خوبصورت کوئی نہیں ساڈی بیٹی تے بڑی خوبصورت ہے اسی نہیں دیاں گے تھوڑی زیادہ دیر لگ گئی ادھروں آقا نے جلئی بیب نو بھی بھیجیا جا وہی پتہ کر ذرا
جلیبیب نے آ کے دروازہ کھڑکھٹایا، من دکل باب، اور دروازہ کھڑکھٹان والیا کون آندا نا جلیبیب، میں جلیبیب ہاں، مینوں نبی پاک نے بھیجیا ہے۔ اے بی بی دا خامد نا اتھوں ہی واپس پڑ گیا، بوا نہیں کھولے، اللہ والی ہے نبی پاک نے پیچھے بھیج دیتا ہے۔ سونے نے بھیجیا بندہ ایک کالے جے رنگ دا، سونے نے بھیجیا بندہ ایک کالے جے رنگ دا، ساڈے کولوں رشتہ او بیٹی دا منگدا، تے گھر نہیں آٹا او دے ایک بھی ڈنگ دا، کوئی صلاح دے میرے تائیں۔ تے بی بی کی آندی ہے جے انہوں بھیجیا ساڈا عذر نہ کائیے، جے انہوں بھیجیا سچے رسول الہی ہے، بس رنگ دا کالا اینی بات سنائی ہے۔ اور رنگ دا کالا سی کیویں دئیے تے نال دے کمرے چی بچی بہ کے سنن دئی جی رشتے دیاں گلاں ہوندیاں، اے بچی آندی ہے ماں تو آن والے ول نہ ویکھ بلکہ بھیجن والے ول ویکھ۔ یہی نبی دی بات دا حق، یہی نبی دی بات دا حق۔ اما تو دے وال نہ ویکھ، بس کر اما ہون تو جان دے اے گورے تے کالے نہیں کم ایمان دے۔ اما کی گورے کالے اچوے نہیں ہے، پیغمبر نے بھیجی ہے۔ لاہوریا رشتہ ہو جاندہ ہے، اجے شادی نو دوسرا یا تیسرا دن نے تے ادھر جنگ دا اعلان ہو گیا ہے۔ دیکھو نبی دی بات دا حق بیٹی نے بھی رکھیا، تو دماد کی میں رکھتا ہے۔ نوی نوی بیوی ہے، نوی نوی شادی ہے، آقا فرماندے نے جلیبیب یار تو گھر ہی رہ، اے نہیں سونیا تواڈی بات آ گئی ہے، میں تے کیا کرنا۔ جلیبیب نے تلوار پکڑی ہوئے گی تے آندا ہوئے گا میں تنوار دیواں میں منوار دیواں، میں تنوار دیواں میں منوار دیواں، میں چنوار دیواں میں منوار دیواں، میں چن نو بھی کر کے دکھنوار دیواں، میں ایسے پھل تو چمنوار دیواں، میں اولاد پین پائی وار دیواں، سنے بیویاں باپ مائی وار دیواں، میں سردار جگ تو لاہوریا، میں سردار جگ تو میں جگ بار دیواں، میں سردار جگ تو میں جگ بار دیواں، او دی جتی تو میں پگوار دیواں۔ تلوار پھڑی ہے، میدان جنگ چ گیا، شہید ہو گیا، میرے پیغمبر نے حاضری لگائی ہے۔ ادھر جلیبیب نے نبی دی بات دا حق ادا کیتا ہے، ادھر جلیبیب دی بیوی نے نبی دی بات دا حق ادا کیتا ہے۔ ادھروں جناب جنگ شروع ہو جاندی ہے، شہید ہو گئے۔ جنگ تو بعد نبی پاک نے حاضری لگائی، فرمایا جلیبیب نہیں پیا نظر آندا۔ صحابی آندے نے سونیا محبوبہ او دی لاشاں تے ادھر کافراں دے وچ پیا، 7 تو 11 کافر میرے جلیبیب نے جہنم رسید کیتے، باپ دے اندر آگ بھی لڑدے لڑدے شہید ہو گئے۔ میرے پیغمبر نے جلیبیب دا لاشا کول نہیں منگوایا، آقا بلکہ آپ اس لاشے دے کول چلے جاندے نے، جا کے میرے پیغمبر نے ہتھاں تے چکیا ہے، میرے آقا نے جلیبیب نو اپنے ہتھاں تے چک لیا ہے۔ آقا فرماندے نے جلیبیب تو میرے وچوں میں محمد تیرے وچوں، اے جلیبیب تو میرے وچوں میں محمد تیرے وچوں ہاں۔ آقا نے 3 دفعہ کیا ہے، ادھر قبر کڈی جاندی ہے، نبی پاک نے آپ چک کے قبر چتاریا ہے، میرے نبی نے اپنے گوڈے مبارک گھٹنے مبارک قبر چ دورے کیتے تے جناب قبر چ لاشا رکھ دیتا ہے۔ ابو بکر روئی جاندے نے، آندے نے جلیبیب رنگ دا تے کالا سا نمبر ساڈے تو بوتے لے گیا میں،
اور نمبر 150 لے گیا قرآن پہ آندا ہے اللہ فرماندے نے سونیا اعلان کر کے کہہ دیو کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها وَأَحَبَّ إِلَيْكُم مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ۔ اے اللہ رنگ نہیں جے ویندا اللہ کی آندا نے میرے پیغمبر دی ذات دا اگلا حق کی ہے بیویاں جاندیاں تے نبی تو وار دیو بیٹیاں واریاں جاندیاں تے وار دیو اوے پتر وارے جاندے نے وار دیو او لوگ جنہاں نے اپنا گھر باہر چھڈیا ہے میرے پیغمبر واسطے رب آندے نے میری جنت انہاں واسطے کی ہے بولیا جنا کی ہے اے جے نبی دی ذات تے نبی دی بات دا حق ہے قرآن کی بیان ہے اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا باللہ و رسولہ و تعزروہ و توقروہ و تسبحوہ بکرۃ و اصیلا۔ ایک حق اور دسن لگا ہی ہوں نبی دی ذات دا حق تے بات دا حق سن لیا بولو نبی دی ذات دا تے بات دا حق سن لیا ایک حق اور سنو نبی دی آواز دا بھی تیرے تے حق ہے کچھے کیا اے سورۃ حجرات کھولائی اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اللہ فرماندے نے میرے نبی دی آواز تو اونچی آواز بھی بولے ہو جی نہ کرے آجے اللہ کی کرو گے فرمایا تہاڈی زندگی دے اعمال تباہ و برباد کر دیا۔ کہا 12 ربیع الاول مسجد نبی چ کی ہویا بولیے بولو دے صحیح وہ توپاں دا منہ میرے حل کرو بھائی ایک ریکارڈ کروانا بیان کی ہویا 12 ربیع الاول بولیے اب مسجد نبی چ نعرے نہیں مارے نبی دے روزہ رسول دے کول کھلو کے نعرے نہیں مارے یار دسو پلیپڑی دیکھے کئی بھائیاں ویکھے ہونے اچھی اچھی لبیک یا رسول اللہ اور نبی حجرے چ موجود ہوئے باہر ایک صحابی آیا کہنے لگا یا رسول اللہ میری گل سنے تے آسمان تو قرآن ہے فرمایا سونے انہوں نے کہہ دیو تواڈے حجرے دے باہر آ کے نا یا محمد نہیں کہنا انہیں یا محمد کیا نا اچھی طرح اے محمد گل سنے جی فرمایا سونے انہوں کہو یا محمد نہیں کہنا دوجی بات سونے انہوں کہو تواڈے حجرے دے کول آ کے اچھی بولنا بھی نہیں۔ حضرت عمر دا طبی طور تے آواز اچھا سی جدو قرآن دی آیت نازل ہوئی نا لا ترفعوا اصواتکم جدو قرآن دی آیت آئی سورۃ حجرات دی دوسری آیت ہے کر جا کے ترجمے والا قرآن لے کے دیکھ لئی قرآن دی آیت آئی تے حضرت عمر نے ایڈا ہولی بولنا شروع کر دیتا ایڈا ہولی بول دے سن کہ نبی پاک نو بھی پوچھنا پیندا سی عمر دوبارہ بول کی بولے آئی ایڈا ہولی بولنا شروع
تے ایتھے لبیک یا رسول اللہ بھی مدینے جا کے نبی دے روزے دے باہر ظالمہ گستاخی دے فتوے ساڈے تے لاندے کہ اسی گستاخ ہاں گستاخیاں پل پل جگہ جگہ تو کرنا ہے اب 12 ربیع الاول گزری ہے تو ہاں آپ نہیں دیکھیا پرسوں ترسوں کیڑا چونک سی جس چونک چ ڈیک لا کے نہ نہیں نچے کیا نبی دی سیرت ہے وے اور جس دن ابو بکر روے تینوں نچنا سجے جس دن فاطمہ یتیم ہوئے تینوں نچنا سجے جس دن مدینے دے یتیمہ دا در یتیم جائے تینوں نچنا سجے تیری غیرت دا جنازہ نکل گیا ہے اور ہوں تینا دے اپنے مولوی بھی کہن لگ پہ نے بدعت ہے او ساڈی نہ تے اپنے آدھی مان لو تو بہرحال نبی دی ذات بات اور آواز دا حق کی ہے کہ نبی دی ذات تو اتی ذات کوئی نہیں نبی دی بات تو اچھی بات کوئی نہیں تے نبی دی آواز تو اچھی آواز بھی نہیں آخر الدعوانا الحمدللہ رب العالمین